السلام علیکم جی گائز، کی حال چال ہے؟ میں تھوڑا دوست ثاقب حسین، تسی ویکھدے پئے ہو ثاقب دودھی ولوگ۔ اج دا ولوگ تھوڑا ڈفرنٹ ہے یار، اج نا نال دے گاؤں دے وچ لگا ہویا میلہ، تے میں کہا تہانوں چلو میلے دی سیر کروانے نالے خود کرنے، تے چلنے ہاں دیکھنے جا کے اتھے تہانوں رنگینیاں میلے دیاں دکھانے ہیں نا، اتھے دے پنڈ دا ماحول، پنڈ دی عوام کس طرح اتھے انجوائے کر دیے، تے باقی دی ملاقات اتھے جا کے ہوئے گی۔ ٹھیک لو جی گائز، اسی تھوڑا لیٹ ہو گئے جی، اس کر کے نا میلہ بس سمجھ لو بھی ختم ہی ہو گیا، تھوڑا بہت رہ گیا سی بازار، تے ہن بس کچھ تہانوں دکھا دتیاں اتھوں دیاں رنگینیاں تسی دیکھ لیاں، تے ہن جلیبیاں دا پروگرام بنیا، تے بھائی جڑے اسی دوست جلیبیاں کھا رہے ہیں بیٹھے، لو جی اے رانا صاحب نے ساڈے اے بیٹھے ہوئے نے جلیبیاں کھا رہے نے، آ ویکھ لو تھال انہاں نے ختم کر دتا، تے اے امجد بھائی نے، اور امجد بھائی السلام علیکم، میں ساتھ ساتھ سال ہے میلے تے لو جی، مینوں لگدا جلیبیاں ختم ہو جانیاں، تے میں بھی تھوڑیاں جلیبیاں ٹرائی کر لواں۔